مشرق وسطیٰ دی جنگ دا اج 34واں دن جیہڑا نا اوہ شروع ہو چکیا ہے۔ ہر پاسے جیہڑی اگ ہے اوہ برسدی پئی ہے، تنصیبات دے اتے حملے شدید ہوندے پئے ہے۔ ہن ایہہ جنگ جیہڑی ہے، ایداں سمجھ لو کہ جداں فائنل راؤنڈ چ ہیگی ہے۔ مشرق وسطیٰ مسلسل لہو لہان ہوندا جا رہیا ہے۔ سفارتی محاذ دے اتے جیہڑا نا اوہ شدید کھچاؤ دا سامنا کرنا پے رہیا ہے۔ امریکی صدر نے آپدا لہجہ مزید بدل لیا۔ ہن اوہ کھل کے میدان چ آ گیا اور سدھیاں دھمکیاں جیہڑیاں نیں نا اوہ شروع ہو چکیاں نیں۔ پہلے وی دھمکیاں دے رہیا سی ڈونلڈ ٹرمپ، لیکن ہن بالکل واضح دھمکیاں دینا شروع ہو گیا۔ اوہناں نے امریکی عوام نوں پکاریا اور ٹرمپ دا جیہڑا لہجہ ہے اوہ انتہائی جارحانہ، اور پتہ نہیں کی ایہنوں بنایا کیہنے ہے صدر ویسے امریکہ دا، انتہائی مضحکہ خیز وی ہوندا ہے اور انتہائی جارحانہ وی ہوندا ہے۔ اوہ ایران دے اتے وڈے حملے دی تیاری وچ ہیگا۔ 2 توں 3 ہفتے دا وقت دتا ہے۔ ایہہ ایران واسطے اوہنے آکھیا کہ جی آخری وارننگ ہے، ایہہ آخری وارننگ ہے۔ ٹرمپ ایہہ کہندا ہے کہ ڈیل کر لا، ڈیل کر لا۔ ایران نوں دھمکی دے رہیا ہے، اگر توں ڈیل نہیں کردا تے تیرے بجلی گھر جیہڑے نیں اوہ میں اڑا دینے نیں اور ایران نوں پتھر دے دور دے وچ بھیج دیواں گے۔ مینوں تاں سمجھ نہیں آندی پئی کہ ایہہ کسے صدر دا بیان، ایہہ صدر دا خطاب ہے؟ خالی صدر چھڈو، امریکہ دے صدر دا خطاب ہے؟ ایداں دے الفاظ کوئی صدر بولدا ہے؟ ایہہ تاں ایداں لگدا ہے کہ جیویں کسے محلے دا جیہڑا بدمعاش ہوندا ہے، اوہنے دھمکی جیہڑی ہے اوہ دتی ہوئی کہ جے اگر تسی اس طرح کیتا تے میں ایسی دی تیسی پھیر دینی۔ امریکی صدر جیہڑا نا بیسکلی جنگ ختم کرنا ہی نہیں چاہندا۔ اوہ ایران دے جنگ جاری رکھن دا جیہڑا نا اوہ کہندا پیا کہ جی میرا ارادہ ہے، اور اوہنے اعلان کر دتا ہے۔ ٹرمپ ایہہ کہندا ہے کہ اک مہینہ لنگھ گیا اور آپریشن نوں 4 ہفتے مکمل ہو گئے۔ ایہناں 4 ہفتیاں دے وچ بقول ڈونلڈ ٹرمپ دے اسی کافی کامیابی جیہڑی اوہ حاصل کر لئی ہے، مزید جیہڑی رہ گئی ہے اوہ وی کر لاں گے۔